ان دا مطلب نکلا حق دا دفاع کرن دی خاطر جنگ لڑنی پوے اسلام دے غلبے دی خاطر اسلام دی سر بلندی دی خاطر تے جنگ بھی لڑی جاندی ہے اگر اسلام دا حکمران ہوئے. ہاں جی اس وقت پھر مولا علی نے اپنی طرفوں کئی عالم دین انہاں خارجیاں دے نال مناظرے واسطے بھیجے سن کہ مناظرہ کر کے انہاں لوکاں نو ہراو اور انہاں نو یا اے ثابت کرو حق ساڈے نال ہے اور انہاں نو اے ثابت کر کے دسو تساں سراسر باطل دیو. اللہ نے جدوں بھی دین دی اشاعت کیتی ہے دین نو بلند کیتا ہے اپنے بندیاں دے وسیلے نال ہی کیتا ہے. ہن دین آیا ہے ڈائریکٹ رب نے نہیں پھیلایا. کائنات تے دین آیا ڈائریکٹ رب نے نہیں پھیلایا. پتہ ہے جنس نو سمجھا سکتی ہے انسان نو انسان ہی سمجھا سکتا ہے. تا مولا کریم نے دین نو سمجھایا ہے نبیوں دی زبان وچوں انہاں تے وحی کیتی. پھر نبی اگے دین دی اشاعت کردے سن. جدو اللہ دے نبی اکھاں نوٹیاں نے پھر صحابہ کرام نے کائنات دے دین پھیلایا ہے. انہاں اکھاں نوٹیاں نے پھر اس تو بعد تابعین نے دین پھیلایا ہے. انہاں اکھاں نوٹیاں نے تبع تابعین نے دور پھیلایا ہے. اس تو بعد امامہ دور پھیلایا ہے. ہاں جی مطلب ہے مقصد ہے کہ دین پھیلیا ہے برائے راست ڈائریکٹ نہیں پھیلیا اللہ دے بندیاں دے وسیلے نال ہی پھیلیا ہے. اور اللہ دا بندہ کوئی دین سمجھاوے گا تے دین سانو سمجھ میں جاوے گا اپنی بولی دے اندر. اگر میں تے ہن عربی بولی رکھا تے کسی نو سمجھ آنی نہیں. اگر میں کوئی اور زبان اپنی مادری زبان تو ہٹ کے بولا کسی نو دین سمجھ وچ نہیں آنا. دین سمجھاون دا اصول ہے طور طریقہ ہے انہاں دے لبو لہجے دے اندر سمجھاؤ تاکہ اپنی جنس دے ذریعے دین نو سمجھ جاون. علی پاک نے انجی کیتا ہے. آپ نے جدوں نے اسلام دے اندر آئے نے ہوش حواس بلوغت دی طرف گئے نے دین اسلام نو قبول کیتا ہے. بچپن تو لے کے سب تو پہلا مارکا اسلام دا جنوں جنگ بدر آکھیا جاندا ہے. اس جنگ دے اندر مولا علی شامل ہوئے نے. زندگی دے آخری ساواں تک جنگاں ہی لڑتے رہے نے. انہاں تک بس نہیں کیتی جنہ تک زہری سا جسم دے اندر ہیں. اسلام دے علم نو اسلام دی خاطر خارجیاں نال بھی جنگاں کیتیاں نبی پاک دے نال رل کے بھی جنگاں کیتیاں حضور دے جان تو بعد صحابہ نال رل کے بھی جنگاں کیتیاں. غرضے کے زندگی دے آخری ساواں تک مولا علی جنگ دے اندر مصروف رہے نے. جنگ دا وڈا فائدہ اللہ دا قرآن بیان کرتا ہے. فتنہ مکدا ہے تے اسلام دا غلبہ ہوندا ہے. فتنہ مکدا ہے جنگ نال. اسلام دا غلبہ ہمیشہ جنگ نال ہویا ہے. یا اللہ دے عذاب نال ہویا ہے یا جنگ نال ہویا ہے. دو طریقے رب دے قرآن نے بیان کیتے نے اسلام نو غالب کرن واسطے. یا انہاں قوموں تے عذاب آ کے انہاں نو اللہ نے ختم کیتا ہے یا انہاں قوماں دے ہاں جی جڑے نبی سن سربراہ سن انہاں نے اپنی قوم نو جنگ واسطے تیار کر کے لڑ کے ہاں جی کافراں نال بے ایماناں نال اسلام دے اندر لے آ کے اسلام دا جھنڈا لہرایا ہے. ہاں جی اے نہ سمجھی کہ لڑائی کو جنگ فتنہ ہے فساد ہے. نہ جنگ فتنہ فساد نہیں. جنگ واحد دشمن نو فساد فتنے تو روکن واسطے حق دی سر بلندی واسطے لڑیا جاندہ ہے. مولا علی میں لڑ کے دسا اسلام دا ان غلبہ ہونا ہے. ان جدوں دا جنگ والا ہاں جی مسلمانہ دا حکمران اسلام والا ختم ہویا ہے. جنگ لڑنی بند ہوئی ہے. آج سارے یہود و نصارہ دے غلام بن گئے نے. ہاں جی بچیاں دی لاشاں کٹ کے آج ساڈے مسلمانہ دے سامنے پہ سٹدے نے. اسا مسلمان سر مارن جوگے نہیں ہاتھ ہلاون جوگے نہیں.
وجہ کی ہے اسا علی پاک دا طریقہ چھڑ دیتا ہے. علی پاک دا طریقہ ویخ ساڑھے ہزاراں بچے آج یہود و نصارہ نے یہودیاں نے کٹ کٹ کے گاجر موڑی طرح ہاں جی ساڑھے بچے خزا لے اللہ شاہ دیا تڑپ تڑپ کے سانو آواز پہ دیندیاں نے. علی پاک رنگے شیرانو صد پہ مار دیا نے. عمر بن عبدالعزیز رنگیانو صد پہ مار دیا نے. ہاں جی حضرت عمر بن خطاب رنگیانو صد پہ مار دیا نے. اے ہو جے مرد مجاہد آوے گا جڑا اسلام دا غلبہ لے کے آوے گا. یہی کمزوریاں ساڑھے وچ یہود و نصارہ نے ذرائع ابلاغ دے ذریعے اپنی چیزاں دے ذریعے ہاں جی ان کمزوریاں ساڑھے اندر لے آندیاں کہ آج ایسا مسلمان اونا دے ان قیدی تے غلام بن گیا. اونا دے ایسا خلاف بولنا آواز اٹھانا گوارا نہیں کر دے. ساڑھی حکومت تو لے کے ہاں جی تھلے والے عوامی سطح تک کوئی بندہ یہودوں نصارہ دے آواز خلاف اٹھانا گوارا نہیں کرتا. این ہو جاوے گا این ہو جاوے گا. میں کہا اللہ دے بندیا مولا علی سرکار نے دسیا ہے جنگ ہتھیاراں نال نہیں جنگ جنابے والا تعداد نال نہیں جنگ لڑی جاندی ایمان دی طاقت نال ہے.